قراراں دے کم گئی اٹھی باغ مدینہ چوں ایسی مہک اٹھی باغ مدینہ چوں ایسی مہک کئیاں دکھیاں لاچاراں دے کم گئی کملی والے میں قربان تیری یاد اپنے اپنے نصیباں دی ہوندی اے گل آیاں دایاں ہزاراں سمکے دیوال اپنی اپنے نصیباں دی ہوندی اے گل آیاں دایاں ہزاراں سمکے دیوال جیڑی ڈاچی قدم وی نہ سکدی سی چل عرش دے شاہ سواراں دے کم گئی کملی والے میں قربان تیری یاد شان صدیق فاروق میں کی دساں جنہ دا اللہ نے کیتا ہے اچا نشان سبز گنبد دے وچ جہڑی بچ دی سی تھاں میرے آقا دیاراں دے کم گئی کملی والے میں قربان تیری یاد آندہ عملان دے ولوں سی سائم شرم کملی والے نے رکھیا ساڈا بھرم آندہ عملان دے ولوں سی سائم شرم کملی والے نے رکھیا ساڈا بھرم دل قیامت سونے دی نظر کرم میرے جیسے آکاراں دے کم گئی کملی والے میں قربان تیری یاد نہایتی واجب الاحترام بزرگ دوستو اللہ تعالیٰ جل جلالہ دی حمد و ثنا تو بعد نبی مکرم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ وچ ہدیہ درود و نعت پیش کرن تو بعد حق تعالیٰ جل جلالہ دی بارگاہ وچ دعا ہے ناچیزوں کما حقو بیان کرن دی توفیق عطا فرمائے سنسارے نو سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے ماہ رمضان دی آمد ہے چند ایک گلاں اس مقدس مہینے دے حوالے نال تہاڈے گوش گزار کرنیاں اللہ تعالیٰ جل جلالہ اپنی بے مثل کتاب دے وچ ارشاد فرماندا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون اے لوگو جو ایمان لائے ہو تہاڈے اُتے روزے فرض کیتے گئے جس طرح تہاڈے تو پہلے لوگوں تے فرض سن تاکہ تسی تقوی اختیار کرو پرہیزگار بن ونجو
انہاں روزیاں دی فرضیت دا عظیم مقصد کہ انسان روزہ رکھ کے اور روزے دے اس مقدس عمل دے نال اپنے رب کو صحیح مانیا ڈرن والا بن وجے۔ اور ویسے بھی حضرات محترم بندہ جیڈا ہی گنہگار ہوئے نا، اے روزے ایسا عمل ہے روزہ، اس دے وچ بندہ مومن دا ہر ویلے اے ذہن وچ کم از کم خیال ضرور ہوندا کہ میرا رب مینوں ویکھدا پیا۔ بڑے بڑے گنہگار پاپی اج کل تو خیر وہ چھپن والی گل بھی کوئی نہیں نا، اج کل تو لوگ سریام گناہ کرتے ہیں۔ پہلے لوگ گناہ کرنا تو چھپ کے کرتے ہیں کہ ہوندے مسلمان ایسی گناہ کرتے سی، چھپ کے کرتے ایسی نماز نہ پڑھنی تاوی لوگوں کو پتہ نہ لگن دیونا تو، لیکن گناہ تو ہو بھائینا، چھپ کے ہو بھائینا، سود دیونا، رشوت لیونی، جھوٹ بولنا، جوا کھیلنا، یہ سارے کام ہوندے سن، چھپ کے لوگ کردہ سی ہے سن مسلمان، لیکن ایک کام کرن لگیا ہونا دا ذہن وچ یہ کوئی نہیں ہوندا سی کہ میرا رب مینوں ویکھدا پیا۔ بے نمازی جدوں نماز چھوڑی کھلا ہوئے نا تو اس دے ذہن وچ یہ گمان کوئی نہیں ویندا ہر ویلے کہ یار میں جو نماز نہ پڑھدا تے میرے رب نے حکم دیتا مینوں ویکھدا تے پیا۔ لیکن جدوں بندہ روزہ رکھدا نا تے ستاں کوٹھیں دے اندر بھی چھپ وجے نا تے اس نے کدے اندر چھپ کے پانی نہیں پیتا، پیاس سخت لگ وجے یا بھوک اس نوں شدت دے نال ستاون لگ وجے تو اس نے کدے اندر چھپ کے ہی نہیں کھادا۔ کیوں نہیں کھاندا یار؟ وہ گنہگار بندہ جڑا پہلے اپنے رب دیاں نافرمانیاں کردا پیا، اس عمل دے ذریعے نال اس دا اس عمل روزہ رکھن دے نال اس نے خاص اللہ تعالیٰ جل جلالہ دے نال ایک خاص رابطہ ہے۔ حدیث پاک دا مفہوم ہے، میرے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا روزہ میرے کانے اور اس دی جزا، ایک حدیث نے اگر مجہول تے معروف پڑھے وجن تے معنی تبدیل ہوندے ہیں، اگر لفظ معروف پڑھے وجن تو حضور نے فرمایا دی جزا میں خود دیاں گا، اور اگر مجہول پڑھے جائے معنی اجزا بہی، حضور نے فرمایا روزہ میرے کانے اور اس دی جزا میں خود داں۔ اگر علماء نے فرمایا اگر لفظ معروف پڑھو تو پھر معنی بنسی کہ میں خود دی جزا دیواں گا، اور اگر مجہول پڑھو تو پھر دا معنی بنے گا کہ میں خود اس دی جزا ماں جڑا روزہ رکھدا میری خود اس نو قربت نصیب ہوئے گی۔ تو ایک یعنی روزے دار بندہ بھاویں گنہگار ہوئے تے بھاویں نیکار ہوئے، جدوں روزہ رکھدا تے اس دا ہر ویلے اے ذہن وچ خیال ضرور ہوندا کہ میں پانی نہیں پیونا، میں روٹی نہیں کھاونی، میرا رب مینوں ویکھدا پیا۔ ایک خاص قسم دا رب دے نال تنہائیاں دے وچ بھی اس نو رب والا خیال ضرور ہے، او تنہائی دے وچ بھی رب دی نافرمانی نہیں کردا، اندر چھپ کے کوئی ویکھدا نہیں پیا لیکن وہ آ کے میں چلو تھوڑا جہا کھا لواں، نہیں، اس دا نظریہ اس دا عقیدہ اس گل تے پختہ کہ میرا رب مینوں ویکھدا پیا۔ حضرات محترم یہ بڑی عظیم عبادت ہے۔ یہ جدوں مہینہ آون لگا نا تے حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے قال خاطبنا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فی آخر یوم من شعبان، حضور علیہ السلام نے اس مقدس مہینے دے آمن تو پہلے اس دے استقبال دے وچ خطبہ ارشاد فرمایا۔ شعبان دے آخری دنہ دے وچ حضرت سلیمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے حضور علیہ السلام نے خطبہ دیتا، خاطبنا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فی آخر یوم من شعبان، حضور نے شعبان دے آخری دیہاڑے دے وچ حضرت سلیمان فارسی فرماندے خطبہ ارشاد فرمایا، اور خطبے دے وچ مدینے دے تاجدار نے گلاں کیڑیاں کیتیاں۔ حضور نے فرمایا یا ایھا الناس قد اظلکم شہر عظیم شہر مبارک شہر فیہ لیلۃ خیر من الف شہر، فرمایا لوگو تواڈے تے بڑا عظمت والا مہینہ پہ آندا، بڑا برکت والا مہینہ پہ آندا، ایسا عظمت والا مہینہ کہ اس دی ایک رات 1000 مہینے نالوں بہتر ہے۔ حضور علیہ السلام نے اس مہینے دیاں شانہ بیان کیتیاں۔ میرے نبی علیہ السلام نے فرمایا عظمت والا مہینہ، برکت والا مہینہ، ایسا مہینہ کہ جس دی ایک رات 1000 مہینے تو بہتر ہے۔ جعل اللہ صیامہ فریدہ، اللہ تعالیٰ دے اس مہینے دے روزے تہاڈے اتے دن دے اتے روزے فرض کر چھوڑے نے، وقیام لیلہ تطوع، اور راتاں نو جاگنا، نوافل یا تراویح پڑھنی ہے تہاڈے کان نفل فرما دیتا ہے،
یا سنت بھی آکھیا جا سکتا ترجمہ تطوع دا معنی تطوع دا لفظ جڑا اے فقہ دیاں کتاباں دے وچ نفل کان بھی استعمال ہوندا اور سنت کان بھی استعمال ہوندا. اگر اس قیام تو مراد تراویح ہے تو پھر راتاں نو قیام کرنا سنت، اور اگر تراویح تو علاوہ دوسریاں نوافل عبادت بھی ہے تو پھر مطلقاً دوسرے نفلاں دا بھی نال ذکر ہو گیا. حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا لوگو اس دے دناں دے روزے اللہ تعالیٰ نے تہاڈے اوتے فرض کر چھوڑے نے اور راتاں نو جاگنا تہاڈے کان نفل فرما چھوڑیا. میرے نبی علیہ الصلوۃ والسلام نے غلامو آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا من تقرب بخصلۃ من الخیر، جڑا بندہ اس مہینے دے وچ من تقرب فیہ بخصلۃ من الخیر کان کمن ادا فریدۃ فی ما سوا. حضور نے فرمایا جڑا اس مہینے دے وچ نفل عبادت کر کے رب دا قرب حاصل کرنا چاہسی نا، اس مہینے دے وچ جڑا ہے آمن والا مہینہ، اس مہینے دے وچ اگر وہ نفلی عبادت کر کے اللہ دا قرب حاصل کرنا چاہسی تے رب اس نو اتنا قرب عطا فرمائے سی جتنا عام مہینے دے وچ بندہ فرض عبادت کر کے تے رب دا قرب حاصل پائے. معلوم ہوا نفل عبادت دا مقام کچھ ہو رہے، فرض عبادت دا مقام کچھ ہو رہے. حضرات محترم اس حدیث وچ میرے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس مقدس مہینے دے وچ جڑا آمن والا مہینہ جس دا ذکر خیر فرما رہا سن یعنی رمضان المبارک دا مہینہ، حضور نے فرمایا من تقرب فی بخصلۃ من الخیر کان کمن ادا فریدۃ فی ما سوا. فرمایا اس مہینے دے وچ جڑا نفل عبادت کر کے اللہ دا قرب حاصل کرے سی او انجار مقام حاصل کر ویسی جویں دوئے مہینے دے وچ کوئی فرض عبادت ادا کر کے اپنے رب دا قرب حاصل کر لیا. فرض دا مقام کیوے نفل نالو زیادہ. حضرات محترم اے رمضان المبارک دا جڑا مہینہ اس دے وچ نفل پڑھنا ہے انہاں دی بھی مقام دے وچ اللہ تعالیٰ ہور زیادہ اضافہ فرما دیندا اور نفل والے نو فرض والے دے قائم مقام کر چھڑیندا. اور من ادا فریدۃ فی، اور جڑا اس مہینے دے وچ فرض ادا کرے حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا من ادا فریدۃ فی، جڑا اس مہینے دے وچ فرض ادا کرے کان کمن ادا 70 فریدۃ فی ما سوا. حضور نے فرمایا او اللہ تعالیٰ دا قرب انج حاصل کر لینا کہ جی میں او دوئے مہینے دے وچ 70 فرض ادا کر کے اللہ دا قرب حاصل کرے. اس مہینے چ اگر بندہ ایک فرض پڑھے تو اس نو 70 فرض جڑا ادا کی دکھلا جتنی اس نو قربت حاصل ہوندی اتنی اس مہینے دے وچ اس مہینے دی برکت نال اس دی نسبت دے نال اللہ تعالیٰ ایک فرض دی وجہ تو اتنی قربت عطا فرما دینا. تو حضرات محترم اتھوں بہت سارے مسئلے نکلتے ہیں، ہر مسئلے والے پاسے توجہ کراونی اور نہ کرائی جا سکتی ہے. ساڈے کولو مصیبت یہ ہے کہ ایک مسئلہ بیان کر دو ایک ہی پاس توجہ چھوڑ دو تو بندے اندر فلانی گل ہے جائی تو رہ گئی وہ بھائی ایک ہی مسئلے جو ساریاں گلاں کرنے لگی تو بندہ ایک ہی جگہ بیٹھا رہا. اتوں ایک یہ بھی پتہ لگتا کہ اللہ تعالیٰ جل جلالہ دی نسبت والی جگہ دا بڑا مقام ہوندا. اس مقدس مہینے نو رب تعالیٰ جل جلالہ دے نال بڑی نسبت ہے. حضرات محترم اس مہینے چی بندے عبادت رب دی کرنی ہے، دوئے مہینے چی بندے نے عبادت رب دی کرنی ہے، لیکن رب تعالیٰ جل جلالہ نے اس مہینے دے وچ عبادت والے نے درجے ودا چھوڑے نے. رمضان شریف دے وچ عبادت کرنے والے رب تعالیٰ جل جلالہ نے درجے بڑھا چھوڑے نے. ایک چھوٹی جی مسجد محلے دی مسجد ایک جامع مسجد علاقے دی اس دے وچ نماز پڑھن دی ثواب ہو رہے اور جامع مسجد دے وچ نماز پڑھن دا ثواب ہو رہے، لیکن اس کا شرط ہے کہ وہ محلے والی مسجد اگر ویران ہوندی ہوئے نمازیاں دی وجہ تو اور نمازی کسی اور مسجدیں ٹور کے ویندے ہوئے تو محلے والی مسجد ویران ہوندی ہوئے تو پھر محلے والے نمازیوں نے اجازت نہیں کہ وہ اپنی مسجد ویران کر کے کسی اور دی مسجد کسی اور محلے دی مسجد نو آباد کریں. اسی طرح یہ بھی مسجد ہے، مسجد نبوی شریف بھی مسجد ہے، اتھے نماز پڑھن دا ہور ثواب ہے، مسجد نبوی شریف دے وچ نماز پڑھن دا ہور ثواب ہے، کعبۃ اللہ دے وچ نماز پڑھن دا ہور ثواب ہے، کیونکہ اللہ تعالیٰ جل جلالہ نے انہاں مقاماں نو اللہ دے نال خاص اور اللہ دے پیارے محبوب علیہ السلام دے نال خاص انہاں دا نسبت ہے، انہاں دی نسبتاں دی وجہ تو اتھے عبادت دا درجہ بھی بڑھا دیتا.
حضرات محترم پیارے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس مہینے دے وچ جڑا فرض ادا کرے اس نو 70 فرضاں دے برابر اور جڑا نفل ادا کرے اس نو 1 فرض دے برابر ثواب ملتا۔ مفہوم یہ نکلیا، اتھوں پتہ لگا کہ نفل دا مقام فرض نالو 70 درجہ 69 درجہ کم ہوا 70 درجہ، یعنی نفل 1 پڑھو فرض 1 پڑھو تے 70 نفل دے قائم مقام ہوندا۔ اس کان اے جڑی مقدس رات آندیاں ساڈے ساتھی جاگ کے نا وہ نیت انیار کرنی ہوندی، وہ جناب ایسے ایسے لمبے نفل پڑھن، بھائی فلانے نفل پڑھو جی فلانے نفل پڑھو، کسی کولو والا خط 50 واری پڑھو تو کسی 60 واری پڑھو تو کسی 100 واری پڑھو۔ میں انہاں دی مخالفت نہیں پیا کردا محترم، میں نفلاں دی مخالفت نہیں پیا کردا، لیکن میں گزارش یہ پہ کردا 2 رکعت نماز نفل پڑھ کے اگر تو 60 واری ہکی رکعت وچ کولو والا حد پڑھیں تو دوے پاسے 2 رکعت نماز فرض قضا دے پڑھیں تو ثواب کیڑا زیادہ سی؟ محنت کسی زیادہ تھی جیسے 60 واری تو 1 واری 1 رکعت یا 50 واری 1 رکعت وچ کولو والا حد پڑھی کھلا تے محترم محنت اس پاسے زیادہ کر کے ثواب کم لئی کھڑا، اس پاسے محنت تھوڑی ہے تے ثواب زیادہ لئی کھڑا، لہذا اس پاسے بن جس پاسے اللہ دی قربت زیادہ حاصل ہوندی۔ یہ پکی گل ہے، ایمان تو بعد ضروریات ایمان تو بعد فرض دا مقام اسلام وچ وڈا ہے، فرضاں تے زیادہ زور دے اور منیات دے وچ حرام دا مقام سب تو اتلی سائڈ تے کھڑا ہی، اس تو بچن دی زیادہ کوشش کرنا یہ بھی بڑی بڑی عبادت ہے، فرض نو پورا کرن دی کوشش کرنا یہ بھی بڑی بڑی عبادت ہے۔ فرض چھوڑے نہ کر، حرام دے نیڑے نہ گیا کر، حرام تو بچدا راسے تامی جے جان تو ایک فرض دے قائم مقام عبادت پہ کرنا اور فرض پورے کریں دا راسے اے بھی ایک طرح فریضہ ادا ہوندا راسی، حرام تو بچدا راسے اے بھی تیرا فریضہ ادا ہوندا راسی۔ حضرات محترم میرے نبی علیہ الصلوۃ والسلام نے ساتھیاں دی توجہ مبذول فرماندے میں فرمایا لوگو انہاں مہینے دے وچ جیڑا نفل ادا کردا ہے اس نو فرض دے قائم مقام اللہ دا قرب ملدا، اور جڑا فرض ادا کردا ہے اس نو پیارے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ تعالی جل جلالہ 70 فرضاں دے برابر قربت عطا فرمادا۔ اگے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا وہو شہر الصبر، فرمایا لوگو اے صبر دا مہینہ ہے وصبر ثواب الجنہ، اور آقا علیہ السلام نے فرمایا صبر دا جڑا بدلہ ہے وہ تو جنت نصیب ہوئے گی۔ وہو شہر المواسات، حضور نے فرمایا غم گساری دا مہینہ ہے، غم گساری دا مہینہ ہے۔ اس مہینے دے وچ بندہ مومن دے دل وچ ہکی دوے دی محبت اور ہمدردی پیدا ہوندی ہے۔ جڑا امیر ہوندا جس نے ساری زندگی غربت نہیں دیکھی ہوندی، اس دے جدوں بھوک اس نو ستاندی ہے روزہ رکھن تو بعد تو اس نو پتہ لگدا کہ غریباں دے کیویں دیہاڑے گزردے نے۔ اس نو اس مہینے دے وچ جدوں روزے رکھدا اس دے دل دے وچ غم گساری دا جذبہ پیدا ہوندا اللہ دی مخلوق دے حوالے نال، مسلماناں دے حوالے نال۔ تو حضرات محترم اے مہینہ ایسا مہینہ ہے، میرے نبی علیہ السلام نے فرمایا وہو شہر المواسات، اے غم گساری دا مہینہ ہے۔ حاتم تائی دی ہمشیرہ ایسی تو بڑی سخی ایسی بڑی سخی، اے بندہ حاتم تائی جڑا اے فطرت دے زمانے دے وچ گزریا، حضور علیہ السلام دے مقدس زمانے تو پہلے دا بندہ، اس نو زمانہ فطرت آکھیا ویندا۔ انہاں دی ہمشیرہ بڑی سخی، آپ بھی بڑا سخی ایسی۔ ایک دن قبیلے والے آکھیا بھئی حاتم تائی دی ہمشیرہ نو نا ڈک دتا جاوے، یہ اتنی سخاوت کر دی ہے، اتنی سخاوت کر دی ہے کہ کدے اس نو اپنے گھر شے ہی کوئی نہیں ہوندی، کدے بھوک نال فاقہ کشیاں نال موئی پئی ہوسی تے اس نو سمجھ نہیں آندی، اس نو کچھ دیہڑے جیل وچ ڈکیے، قید خانہ ڈکیے، کو قید جی بنائیے سکان، اس نو رکھیے بھکھا، اس نو بھوک دی قدر ہوئے تاں جے ایندا اپنے حساب دے نال صدقات و خیرات کرے۔ حاتم تائی دی ہمشیرہ نو نہ ڈک دیتا، جدوں 5-6 دیہڑے بھکھا تسا ڈکیا نا تے اتنے دنوں تو بعد باہر کڈیا تے پھر انہوں کھانا دیتا تے انہوں آکے پتہ لگے بھوک کی چیز ہوندی ہے۔ آج تو بعد تین سمجھان دیا کہ اتنے نہ صدقات و خیرات کیتے کر، آج تو بعد صدقات و خیرات در ہاتھ ہولا رکھ، اگر فاقہ کشیاں آ گئی ہیں تو بھکھاں والے دیہاڑے کٹنے بڑے اوکھے، تین سمجھ ہونی چاہیے۔ اس آکھیا میں تہاڈی جیل وچ ونج کے اے محسوس ہویا کہ واقعی بھوک کٹنی بڑی اوکھی ہے، میرے دل وچ غریباں دے بارے جذبہ ہور ود گیا، میں
بھوک دی قید کٹی ہے نا تو میں اج تو بعد تہیا کر کے دا کہ بھائی جڑا کچھ اگے بچا کے رکھ دیاں ہن وہ بھی کوئی نہ بچا کے رکھ ساں کہ بھوک ایڈی بھیڑی ہے میں نہ لگی ہے تو میں ہن کچھ دیہڑا ستایا تو میں نے پتہ لگا کہ اتنی تکلیف دہ چیز ہے تو میں میرے ہونے تو کم از کم کسی نو تکلیف نہ ہوئے جی میرے کو چیزاں موجود ہوئے تو کسی نو تکلیف نہ ہوئے میرے کو نہ پئی ہوئے تو کسی نو تکلیف ہوئے تو گل وکری ہے میں اج اس قید دے وچوں اس رزلٹ کڈیا حاتم تائی دی بہن کہن لگی کہ لہٰذا اگر اپنے کول انسان دے کول کوئی شے کھاون دی ہوئے نا تو کسی نو بھکھا نہیں مرن دینا چاہیے کیونکہ بھوک بڑی تکلیف دہ چیز ہے حضور علیہ السلام نے فرمایا اے مہینہ جڑا واہ شہر المواسات اے غم گساری دا مہینہ جدوں سان بھوک ستے سی سان بھکھیاں دا احساس ہو سی سان دکھیاں دا احساس ہو سی جنہ دے کول کوئی شے کو نہیں سان انہاں دا احساس ہو سی اساں سان یار سان تا اج ایک مہینہ اوکھا سوکھا کٹنا پوندا پیا اے ساڈے کول نہیں پے نبدا تے جڑے پورا زندگی فاقہ کشیاں وچ گزاری بیٹھے انہاں دا کی حال ہو سی اسان ایتھوں اے مہینہ دس دیونا مواسات دا ساڈے تو پہلے بھی یہ لوگ بڑے سخاوت دے علمبردار گزرے نے اور الحمدللہ آج بھی اس قوم دے وچ ایسے لوگ موجود ہیں حاتم تائی دی گل میں کردہ پیا سا حاتم تائی دے دور دے وچ ایک خود بہت بڑا سخی آدمی ہے سی اور اس دے نال ایک اور بندہ ہے سی بڑا امیر ترین بڑا سخی وہ بھی سخاوت کردہ سی لیکن حاتم تائی نالوں گھٹ دے اس دے چرچے تھوڑے سن اس دے دل وچ خیال گیا بھئی سخاوت میں بھی کرداں لیکن بلے بلے حاتم تائی دی ہے کسی طریقے دے نال حاتم دا نام ختم کیتا ونجے اور میری شہرت اور میرے چرچے ہوئے میں بھی آخر خرچ کرداں میرا نام کوئی نہیں لیندا آخر اس نے ایک پلان تیار کیتا ہے غریب جا بندہ لگا اس نے آخیا تیریاں ساریاں ضرورتاں میں پوریاں کرے ساں پر ایک کام کر اس نے آخیا کیڑا اس آخیا حاتم تائی نو قتل کر دے کہ اس نو قتل کر چاہ تو انہیں منہ منگیاں چیزاں دے ساں وہ حالات دا ستایا ہویا اس نے کہا ٹھیک ہے میں قتل کر دے ساں حاتم تائی نو قتل کرن کان حاتم تائی دے علاقے نکلے نا تو جدوں انہوں دی بستی پہنچا تو سب تو پہلے جڑا بندہ ملیا وہ حاتم تائی ملیا حاتم تائی نے ویکھیا بھئی نویں علاقے دا بندہ آ گیا ساڈے کول اس نے آؤ بھگت کی اس نو گھر لے گیا چنگا جہا کھانا دیتا اس نو اپنے کول رایا بھئی تو میرا مہمان ہے تیرا اپنا گھر ہے جتنے تیرے مرضی تیرا مہمان آ کے بھئی چلو اچھا کام ہو گیا اس علاقے جو راون دی جا لب گئی ہے ہن میں بندہ ہی لب لیساں 2-3 دن رہا حاتم تائی نے اس کو اس دے آمن دا مقصد پوچھا ایک دیڑے تو وہ رازدانہ انداز کہن لگا پھر دا ایسی اپنی طرف کسی کو پوچھدا نہیں ایسی بھائی حاتم تائی کون ہے لوگوں دی مجلساں ویندا سی بھائی کتھائیں کوئی کسی دا نام لے سی تو میں پہچان لے ساں انج معاملہ نہ بنیا آخر ایک دیڑے حاتم تائی خود پوچھنے لگا بھائی کتنے دن تو تساں ایتھے ودے ہو تے کوئی کیڑا کام ہے جس کان آیا ہے اس نے رازدانہ انداز دے نال دسیا بھئی گل اے ہے کہ میں ایتھے ایک بڑے خفیہ کم کان آیا اگر تساں میرا راز لیک نہ کرو تے میں تہن دسنا انہاں کہ نہیں تسی دسو کوئی مسئلہ ہی نہیں حاتم تائی نے جدوں اس نو دلاسے دیتے تو اس نے کہا میں حاتم تائی نو قتل کرن کان حاتم تائی نو قتل کرن کان آیا انہوں نے آکھا بھئی تے اس نو کیوں قتل کرنا نہیں کوئی اس کا جرم ہے اس آکھا بھی ساڑھے علاقے چ امیر ترین آدمی رہندا تے وہ بھی بڑے صدقات و خیرات کریندا وہ آندا بھی میرا نام کوئی نہیں لیندا تے حاتم تائی دے ہر پاسے چرچے ہی چرچے لہٰذا اس نو ختم کر دیو تاں جے کوئی میرا ہی نہ نکلے حاتم تائی نے آکھا تے میں اس آکھا بندہ غریب میں نے اس آکھا میں تن پیسے دے ساں میرے گھر دا نظام نہیں چلتا میں اس کان اس نو مارن آیا وداں تے اس دا مقصد اے وے جڑا ساڈے علاقے دا امیر ترین ہے حاتم تائی آکھا واقعی تیرا حق پہنچتا کہ تو اس نو قتل کریں اتنی گل کر کے حاتم تائی دوسرے کمرے چ گیا تلوار لے کے آیا تلوار لے کے اس ساتھی نو نپ پیش کیتی اور پیش کر کے آکھن لگا کہ تسی اپنا مقصد حاصل کرو اس آکھے میں تہاڈی گل سمجھیا نہیں انہاں آکھیا حاتم میں ہی ہاں جس نو قتل کرنا ہے میں تیرے سامنے کھڑا اے تلوار ہی تے اپنا مقصد پورا کر اتنی بھی بزرگاں نے سخاوتاں دے مظاہرے پیش کیتے نے حضرات محترم انہاں اپنی جانا ہتھیلی تے رکھ کے سخاوت دے انداز بھی اپنائے نے اور اج عمرا دے تے لازم ہے قوم دے تے اوکھی گھڑی آ گئی ہے کہ اپنی صدقات و خیرات دے انداز
جس انداز دے وچ اپنی صحیح معنی وچ صدقات و خیرات کر سکتے ہیں کرن. میں کسی دی چاپلوسی کدے نہیں کیتی تے جڑا تعریف دا حقدار ہوئے اس دی تعریف کرنی بھی پوندی ہے. ساڈے شہر دے وچ 2 بزرگ فوت ہو گئے نے، چاچا ربانی کھگڑی مرحوم اور جیلانی کھگڑی مرحوم. انہاں دے بچیاں نے اس اوکھی گھڑی دے وچ ساڈے شہر دے غریباں دے نال بھلائی دا حق ادا کر چھوڑیا. 3 لاکھ روپیہ انہاں بندے ساڈی کمیٹی دے وچ دتا اور 8-10 لاکھ روپیہ دا راشن انہاں لوگاں دے وچ تقسیم کر چھوڑیا. حضرات محترم اے ہے چیز، اے ہے واوال مواسات، اے غم گساری. قوم دے اوتے اوکھی گھڑی آ گئی ہے، اوکھے ویلے دے وچ قوم دے اوتے اتنا صدقات و خیرات کرنا اے ہر ایک دے کسے حصے چ نہیں آندا. لیکن میں سارے صاحب ثروت لوگوں نے گزارش ضرور کرے سا کہ یار اساں پٹھے کام جیڑے ویکھیے انہاں دیاں ریساں کرن لگ ویندے، کدے چنگیاں دی ریساں کرییا، کدے چنگیاں دی ریساں کرنی شروع کر دے ویا. تے حضرات محترم بھکھے رامن کوئی نہ. میں نہ کوئی جو پولیسی کان پہ گل کرنا نہ میں نے آکھیا. الحمدللہ ساڈے شہر دے ہور بندے نے میں نے آکھیا اور میں انشاءاللہ اس آکھیا کہ میرا نا ہی نہیں لیونا اور میں بھی صدقات خیرات دے وچ 1 لاکھ روپیہ پیش کرے سا. باقاعدہ اس نے میں حکم دیتا کہ میرا نا ہی نہیں لیونا. اے انہاں اوکھیاں گھڑیاں دے وچ، انہاں اوکھیاں ویلیاں دے وچ مسلماناں دی مدد کرنی ہے، دکھی دے دکھ ونڈاونے ہیں. حضور نے فرمایا واہ اشار المواسات، فرمایا لوگوں یہ مہینہ غم گساری دا مہینہ دے. اس مہینے دے وچ کاروبار بھی لوگاں دے مدھم پہ ویندے ہیں، لیکن غم گساری دا جذبہ سلامت رہیا تے لوگاں نو بھوک نہیں آئے گی. تے اگر ساڈے اندروں غم گساری دا جذبہ ختم ہو گیا تے پھر حضرات محترم لوگ تنگیاں تے پریشانیاں دے وچ ہوسن اور لوگ روزے چھوڑ کے لوگ اپنے اکثر جیسا کام کرنا تے روزہ نہیں رکھنا. خدا را روزہ بھی رکھنا اور جس رات نو خوش کرنے کا روزہ رکھ سو او ذات تہاڈے رزق دا بھی اہتمام فرما چھڑے سی. قطعاً یہ نہ سوچنا کہ میں اگر روزے رکھے تو میں کام کو نہ کر سکتے، مہینہ میں کام نہ کیتا تو میں بھوک تے مر ویسا. ساڈے نالوں زیادیاں ساڈے اسلاف نے بھکھاں کٹیاں نے. اللہ تعالیٰ نے جڑے ساڈی قسمت لکھیا وہ سان مل کے ہی راونا نے، وہ سان مل کے ہی راونا. لیکن بھوک بھی کٹن دا جذبہ ہوئے اور اے جذبے اگر تواڈے ذہن چ ہوسن، اس جذبے نو ذہن چ رکھ کے اللہ تعالیٰ جل جلالہ نو خوش کرن کان روزے رکھسو، رب تعالیٰ جل جلالہ ساریاں پریشانیاں ختم فرما چھڑے سی. روزہ تواڈے اوتے فرض ہے. یاد رکھنا میں کئی باری گل کرنا نا تے بندے نے ذہن چ گل پھرن لگ ویندی بھائی رزق حلال کماون والا، رزق حلال کماون والا ہنہ دیہاڑیاں دے وچ اگر صحت مند تندرست آدمی ہے اور آندا میں رزق حلال کمایا تے میں وہ کھاندا پیا، وہ کھاونا اس کان حرام ہے. کیونکہ رب تعالیٰ نے روزے دا معنی کھاون پیون اور جماعت تو رکنا. رب تعالیٰ جل جلالہ نے انہاں دیہاڑیاں دے وچ انہاں کھاون پیون تو انہاں چیزاں تو روک دیتا. ہن جڑا نہیں رکدا تے او حرام پہ کام کریندا ہے، رب دے حکم دی خلاف ورزی پہ کریندا ہے. حضرات محترم جویں نماز نہ پڑھنا، نماز پڑھنا فرض ہے اور کوئی چھوڑ دینا تے فعل حرام ہے، انہیں ہر روزہ رکھنا فرض ہے اور کوئی روزہ طاقت دے باوجود سارا کچھ ہونے دے باوجود نہیں رکھدا تو اس دا فعل حرام ہے. اس دے کان کھاونا پیونا دن تے رب تعالیٰ نے منع کر چھوڑیا، اگر کھانسی تو اس کان جائز کو نہ ہو سی. لہٰذا انہاں دہاڑیاں دے وچ روزے ضرور رکھنے. میرے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا وَهُوَ شَهْرُ الْمُوَاسَاةِ وَشَهْرٌ يُزَادُ فِيهِ رِزْقُ الْمُؤْمِنِ. حضور نے فرمایا اس مہینے دے وچ مومن دا رزق ود ویندا. من فطر صائما، حضور علیہ السلام نے فرمایا جس نے اس مہینے دے وچ کسے دا روزہ افطار کرایا، کسے مومن دا روزہ افطار کرایا، حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا غفر لہو، اللہ تعالیٰ اس دے سارے گناہ معاف فرما سی اور اس دی گردن نو جہنم تو آزادیاں عطا فرما چھڑے سی. اور اللہ تعالیٰ جل جلالہ جڑا روزہ کسی نے چھڑے سی اس دی جڑا روزہ رکھی بیٹھا اتنا اس نو روزہ چھڑاون والے نو ثواب عطا فرما دے سی، اور جڑا روزہ رکھی بیٹھا اس دے روزے وچ کوئی کمی بھی کوئی نہ ہو سی. ساتھیوں نے آکھیا یا رسول اللہ قلنا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لیسا کلنا ما نجد ما لیسا کلنا، یا رسول اللہ اساں سارے اس پوزیشن وچ نہ کہ اساں ساتھیوں نو روزہ کھلائیے. آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جس نے ایک گھٹ دودھ نال کسی نے روزہ کھلایا چا، یا کسی نے ایک کھجور دے نال کسی نے روزہ کھلایا چا، یا ایک گھٹ پانی نال کسی نے روزہ کھلایا چا، اللہ اس نو بھی یہ ثواب عطا فرما دے. اور حضور نے فرمایا جس نے کسی روزے دار نو پیٹ بھر کے کھوایا
وہ میرے حوض تو میدان معاشر والے داڑے پیوے گا، اور جڑا میرے حوض تو پیوے گا پھر پیاسا نہیں رہے گا۔ حضرات محترم، حضور نے فرمایا اشار اولہ رحمہ اوسطہ مغفرہ وآخرہ عتق من النار، فرمایا لوگو یہ مہینہ یہ بڑا عظمت والا مہینہ نے، اس نا اول رحمت ہے اور دوم جڑا اس نا مغفرت، آخر عتق من النار، اولہ رحمت اوسطہ مغفرت وآخرہ عتق من النار۔ حضور نے فرمایا اس دا آخری عشرہ جڑا اے جہنم تو آزادی دا نے، لہٰذا اس مہینے دے وچ اساں زیادہ تو زیادہ اپنے آپ نو کوشش کرنی اساں جہنم تو آزادی کرائیے، ایسے کام کریے جنہ کما دی وجہ تو انسان جہنم میں جو آزاد ہوندا۔ اگر اساں روزے نہ رکھے، اگر اساں نمازاں نہ پڑھیاں، اگر اساں جھوٹ نہ چھوڑے، تو یاد رکھنا اس مقدس مہینے دے آمن تو بعد بھی اگر اساں انہیں گندے کما دے وچ رہے تو پھر مدینے دے تاجدار دا فرمان یاد رکھنا، جدوں نبی علیہ الصلوۃ والسلام ممبر مبارک دے چڑھے سن تے آمین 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 فرمایا سی، تے ساتھیاں نے پوچھا یا رسول اللہ آج آمین آمین کیوں آکھے نے؟ تے ایک گل جڑی حضور نے فرمائی سی وہ یہ ایسی، حضور علیہ السلام نے فرمایا جبریل آئے ہر پوڑی دے اوتے اسے گل کیتی ہے، اور ایک گل جڑی کیتی کہ جڑا رمضان المبارک دا مہینہ پائے اور اپنی بخشش نہ کرا سکے اس دی ناک خاک آلودہ ہوئے، اے دعا جبریل آمین نے کیتی اور مصطفیٰ کریم نے آمین آکھی کہ جڑا مقدس مہینے میں پائے اور نیکیاں کرا کے اپنی بخشش نہ کرا سکے اس دی ناک خاک آلودہ ہوئے یا ذلیل و خوار ہو وہ شخص۔ اے حدیث دے وچ الفاظ ہیں۔ تو حضرات محترم اے مقدس مہینہ آندا پیا، بڑا برکتاں والا مہینہ نہ پیا، رحمتاں والا مہینہ نہ پیا، اس مہینے دے وچ اپنی بخشش دا اہتمام کرنا، اپنی مغفرت دا اہتمام کرنا، اپنے تے رب دیاں رحمتاں بساون دا اہتمام کرنا۔ اگر اساں اہتمام نہ کیتا اور یہ مقدس مہمان بھی ساڈے کول چلا گیا تو پھر ساڈے تو ود کے کوئی بدبخت نہیں ہونا، کم بخت نہیں ہونا۔ لہٰذا اپنے اپنا نام خوش بختاں دے وچ لکھاون دی کوشش کریے۔ بھکھیاں بھی دہار گزر ویندی تے کھا کے بھی دہار گزر ویندی، لیکن فرق یہ ہے کہ اگر بھوک تے تس دے نال دہار گزرے سے تے تیرا رب تیرے تے راضی ہوے سی، اور اگر پیٹ بھر کے تے دہار گزرے سے تے رب تعالی جل جلالہ اور اس دا پیارا محبوب تیرے تے ناراض ہو سی۔ ایتھے چند ایک میں فقہی مسئلے بیان کیتی وجہ فقہی مسئلے بیان کریے تے ایک ایک مسئلے دے وچ 14 جزیاں ہوندیاں۔ مصیبت یہ ہے کہ او ایک جزی چھوڑ ونجو تو ساتھیاں او جی ہنج ہو گیا۔ ان حضرات محترم ان روزے رکھنے تساں گرمی دے وچ کہہ بھی آ وجنی کہہ دیوں بہت ساری صورتاں، میں ایک کہہ دیوں میں ساریاں صورتاں بیان کرنے لگ وجہ تو میں دا وقت دے دامن وچ گنجائش بھی کوئی نہیں، وہ ساریاں میں کوئی نہ بیان کرے ساں۔ اگر کہہ تھوڑی آوے یا زیادی آوے، ارادہ تن نہیں کیتی ویسے آ گئی تو روزہ نہیں ٹرٹدا۔ کہہ تھوڑی آئی یا زیادی آئی، الٹی کہہ ڈاکی جڑی آپ چھڑیں دیو، زیادی آئیے یا تھوڑی آئیے، غیر ارادی طور تے آئیے، بھاویں منہ بھر کے آئیے بھاویں تھوڑی آئیے، روزہ نہیں ٹرٹدا۔ غیر ارادی طور تے منہ دے اندر بھی چلی گئی ہے تو روزہ نہیں ٹرٹدا۔ اسی طریقے دے نال کوئی بندہ بیمار ہو گیا، علماء دا اختلاف ہے، میں جس پاسے زیادہ امت دے علماء ویندے پے نے او گل پہ کردا۔ کسی بندے کی یکدم طبیعت خراب ہو گئی ہے، ڈاکٹر حاضر طبیب جڑا علاقے دا طبیب ہے وہ آکھدا کہ ٹیکہ لوانا تیرا گزارا چلدا، تین اے مرض تین اے درد ختم ہو سکتی ہے، تین اے پریشانی ختم ہو سکتی ہے، بجائے روزہ بنن دے او ٹیکہ لوا لے تو روزہ نہیں ٹوٹے گا۔ میں یہ عرض کردا پیا اکثر علماء ہر مکاتب فکر دے، بھاویں دو باندھ ہویں، بھاویں اہل حدیث ہویں، بھاویں اہل سنت ہویں، انہاں تری مکاتب فکر دے اکثر علماء دا اس گل دے تے اتفاق ہے، اکثر علماء دا، زیادہ علماء دا، تھوڑے علماء دا یہ مسئلہ ہے کہ جناب روزہ ٹوٹ ویندا۔ اسا الحمدللہ اسا انہاں دے نال ہاں جڑے پہ اندر روزہ نہیں ٹوٹدا۔ اسا ساتھیاں نوں یہی گزارش کرنی ہے اگر کسی نوں کوئی تکلیف بن ونجے روزے دے وچ تے انجیکشن دے نال او تکلیف ختم ہوندی ہوے تا اپنا روزہ نہیں بھرنا، وہ انجیکشن لوا کے اپنی تکلیف مٹھی کرا سکتے ہو، اپنی پریشانی دا حل تلاش کر سکتے ہو۔ اسی طریقے دے نال ساڈے بزرگاں دی کوئی عادتاں وڈیرے بندے ہون یا چھوٹے جڑے نشئی ہیں، خدا را اس نشے تو جان چھڑاو اللہ دے بندے ہو۔ ہن ڈاکٹر آکھیا جناب منہ تے بونیاں چاڑو تے ہتھاں تے جناب شاپر چاڑو، وہ تو چاڑی ودن تے اے جڑے ڈاکٹر آندے یہ جناب وزارت صحت والے آندے کہ سرگٹ جناب کینسر کا سبب ہے، ادھے کیوں نہ منے دے؟ ہن کئی آکھدے جناب وہ ڈاکٹر آکھیا تھوڑے ہاتھ نہ کیتے کرو تے وکھرے وکھرے تھی کہ کھلوتے کرو، اتنے ڈاکٹراں دی منندے پے تے جے ڈاکٹراں دے سرگٹ نہ پیتی کرو کینسر دا سبب ہے، ادھے نہ ویندے مسیتاں ساریاں ڈاکٹراں دی منندے ہو، ادھے دے نہ منندے، ایتھے مننی چاہیے سی۔ ہن جڑا عام بندہ نشئی نہیں نا ناراض نہ تھی ویا میرے تے نشئی بھی کاوڑے ودے بھائی مولوی سان وے کے سن شروع تھی ویندا نہیں، کسے نوں ویکھ کے نہ شروع تھیندا گل اے وے محترم۔ ہن جڑا بندہ سرگٹ یا بیڑا رکھدا نا نسوار رکھدا اس نوں ترے نشے ہونے، جڑا میں ہن کو نہ رکھدا ٹھیک ہے، میں دو
چیزاں ستاونا، یا بھوک روزہ رکھساں تھا تو یا پیاس، ٹھیک ہے. تو جیڑا سرگٹ پینا اس نے سرگٹ ہی نال وکھرا نشہ تائی کھلی ہو سی، اس نے ہو سکنا اتنا بھوک نہ لمحہ پایا ہوئے، اتنا تسے نہ تکلیف دیتی ہوئے جتنا اس نے سرگٹ جناب ستائی کھلی ہوئے. جیڑا دہاڑے 7-8 پی ویندا سی بخت والا یا 20 سرگنا پھوک ویندا سی، اس نے ہن ایک ہی نہیں پیونی پوندی پئی، انہوں کیڑی تکلیف ہونی ہے. تو لہٰذا اتنے کنٹرول کرو اپنے آپ تے. بات کئی ساتھی ویکھیں وہ جناب ادھر روزہ کھلے سن نماز بعد پڑھتے پہلے وہ ٹوٹی منہ پائی وجہ سے وہ جناب منہ پا کے جلے وہدن تو منہ صاف ہوتا بدبو کو نہیں آتی منہ تھوڑے نبی علیہ السلام کا فرمان ہے کہ اگر لہسن کھاوے تو بندہ اسے حالت بندہ منہ مسیح جناب کیونکہ فرشتے نو تکلیف ہوتی جب تو سرگنا تے ایسا سرگنا پی کے اساں تے حضرات محترم یہ پریشانی بڑھ سی. اس کان سرگٹ والے بندے یا نسوار والے بندے اگر منہ چو بدبو وجاونا چاہیں تے 2-4 لونگ اگر منہ دبا لے ونجے نا تو انہوں نے چبا لے ونجے تے منہ دی بدبو ویسے ہی کوئی کسی طرح دی منہ دی بدبو ہوئے یہ تجربہ کر کے ویکھ لے منہ دی بدبو ختم کرنی نے تو 2-4 لونگ روزہ تو علاوہ دی گل پہ کرنا ویکھو کہ بھائی روزہ جی مولوی صاحب میں گل جو روزہ نہیں چلتی پئی ہے یہ میں منہ دی بدبو ختم کرنے دی گل پہ دسدا. اگر تساں لونگ منہ چباندے رہو نا 2-4 تے ہر روز 2-4 لونگ منہ دبا چبا چھوڑو تے کچھ دیہاں تو بعد تواڈے منہ دا ذائقہ ختم ہوے سی جڑی بدبو قسم دی آندی بھاویں سرگٹ دی ہوے بھاویں کسے شے دی ہوے بھاویں ویسے بھی بندے دے معدے خراب ہونے دی وجہ تو منہ دے وچ اجیاں چیزاں بن ویندیاں. تے لہٰذا یہ روزے دے ہور بھی بہت سارے مسئلے ہیں. جیڑا بندہ سرگٹ پیندا نسوار رکھدا او دی اکثر عادت ہوندی ادو روزہ جلے بند تھیندا پیا نا تو آندا کوئی ڈر نہیں اذانہ تک جناب سرگٹ پیتی رکھاں. محترم اذانہ دا ٹائم وکھرا نے تے روزہ بند کرن دا ٹائم وکھرا نے. اگر تساں اذانہ تک سرگٹا پیندے رہسو تو بیڑا رکھی رکھسو تو اے ٹائم تساں روزہ والے ٹائم تو اگاں نکل گئے ہو. لہٰذا تہاڈا روزہ کامل کو نہ تھی سی. کوشش کرو جیلے روزہ دار رکھے روزہ جیلے روزہ بند کراؤن آکھے نا روزہ بند کر دو تو کوشش کرو 2-3 منٹ پہلے بند کیتی بیٹھے ہو. احتیاط اس چیز کا نہ ہے. تو حضرات محترم اس دے تھوڑی جی توجہ کرنی ہے. مسائل ایک مسئلے دے وچ کئی مسئلے نکلتے ہیں انہوں نے سارے بیان کرنا مقصد نہیں ہوتا. ان یار لقطے دا مسئلہ میں ایک بیان کیتا اس دی بھی میں تھوڑی جی وضاحت کر دیواں. ایک ساتھی دے کول پیسے گرے اس لدے اس میں جنازے تے دیتے وہ میں اعلان کر دیتا کہ لقطے دا مسئلہ یہ ہے کہ 2 سال بندہ رکھے تے بعد 2 سالوں تو بعد اگاں تقسیم کر چھوڑے. یہ مسئلہ اصل جڑا میں مفہوم انہوں نے سمجھایا وہ یہ سمجھایا حدیث پاک کے لقطے دے کئی مسائل آ گئے. میرے نبی علیہ السلام نے کل پوچھا گیا اٹھ وجیتا ودہ تو دے بارے کے حکم حضور نے فرمایا اس نے نہ نپو. انہوں ساریاں میں کسے کہانیاں بیان کرنے لگا تو ایک لقطے دا مسئلہ بندہ بیان کرنا شروع کر دے نا تو 3-4 گھنٹے لگ سکتے ہیں لقطے دے مسئلے تے اتنے لمبے مسئلے. اسا اختصار دے نال ایک مسئلہ بیان کرنا ہوندا. حدیث پاک وچ اے وی آندا حضور علیہ السلام ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ دے کول 200 دینار دی تھیلی لدی تے آقا یا 100 دینار دی حضور علیہ السلام دی بارگاہ وچ گئے حضور میرے کول اتنی تھیلی دیناراں دی لدی ہے. میرے نبی علیہ السلام نے فرمایا 1 سال اعلان کر. 1 سال اعلان کرنے تو بعد وقت آیا حضور نے فرمایا وقت 1 سال اعلان کر. 2 سال پورے کرنے تو بعد وقت آیا حضور نے فرمایا وقت 1 سال اعلان کر. ٹھیک ہے یہ بھی حدیثاں چاہ گیا 1 سال اعلان کرو یہ بھی حدیثاں چاہ گیا 2 سال اعلان کرو. لیکن یہ ساریاں گلاں آ گئیاں. میں اختصار دے نال یہ مسئلہ سمجھاؤنا چاہتا سا کہ یہ چیزاں آ گئی نے لیکن اصل مسئلہ ہن جڑا فقہا نے آسانی قوم دے وچ کیتی ہے وہ یہ ہے کہ اگر بندہ سال تو بعد بھی وہ کام ہونا 2 سال تو بعد بھی وہ کام ہونا فقہا نے قوم دے اوتے یہ مسئلہ استخراج کیتا کہ اگر وہ بندہ جس نو کوئی چیز لدی ہے اس نو آندے ملتقط جڑی شے وجیتی ہونی انہوں آدھے لقطہ بھائی جس نو لقطہ لدا ہمیں ڈٹھی ہوئی شے جس نو لدی ہے وہ اگر اس قائم رکھے تو ٹھیک ہے اس دی طرف صدقہ ہو گیا. اگر وہ آکھے کہ میں صدقہ نہ کرن دی پوزیشن وچ میری اتنی جرت نہیں تو وقت اس بندے نو وہ چیز دیونی پوسی جڑے نے صدقہ کیتی ہے. میں جنازے دے تے واضح مسئلہ کلیئر کٹ کیتا اور انہاں دے فقہا نے امام احمد بن حنبل امام مالک امام شافعی اور امام محمد انہاں 4 بزرگاں نے تے مبسوط دے وچ یہ گل نقل کیتی ہے کہ بھاویں تھوڑا ہوئے تے بھاویں زیادہ ہوئے قلیل و کثیر سارے دے سال بیٹھو. کئی نے آکھا تھوڑا ہوئے 3 درہم تے وکھرا 1 تو 3 درہم 3 دیہڑے اعلان کرو 3 تو
10 درہم ہوئے تو 10 دیہڑے اعلان کرو، 10 تو 200 درہم ہوئے تو جناب مہینہ اعلان کرو، 200 تو اتے ونجے تو جناب اعلان دیا مختلف صورتیں دسیاں نے، اور انہاں اعلانوں تو بعد بھی سارے فقہاء نے فرمایا اس کو اللہ دی راہ تے دیو چا، اور اللہ دی راہ تے دیون تو بعد اگر کوئی بندہ واپس آ ونجے تو واقعی طریقہ وہ اختیار کرنا جڑا میں اختصار دے نال دس چھوڑیا۔ میں یہ اختصار دے نال دسیا محمد رزاق عبد الرزاق جھبرا اس نو پیسے لدے، اس میں نے دیتے، میں کمیٹی دے وچ دسیا کہ جناب کمیٹی دے وچ پیسے آ گئے، وہ پیسے جس صاحب دے ہیں اگر وہ صدقہ کرنا چاہتا تو اس دے نام دے صدقہ ہو گئے، اور اگر وہ صدقہ نہیں کرنا چاہتا اس دی پوزیشن ماڑی ہے، کمزوری ہے، ماڑا بندہ تے وہ پیسے عبد الرزاق جھبرے کو لے سکتا۔ جڑا کام مہینے بعض فقہاء نے آکھا مہینہ اعلان کرو، بعد نے آکھا 1 سال پورا اعلان کرو، اور سال اعلان کرنے تو بعد تقسیم کرو۔ اساں وہ جڑی سب تو آسان صورت ہے وہ قوم نو پیش کر دیتی ہے، اور وہ آسان صورت دے وچ وہ نال 10 بھی چھوڑیا کہ وہ پیسہ صدقہ ہو گیا، اس دے نام دا صدقہ ہو گیا جس دے گرے، اور اگر اس دی پوزیشن ایسی نہیں کمزورا ماڑا اور وہ نہیں اتنے صدقہ کرنا چاہتا تو پھر انہوں نے بزرگوں نے دسیا بھائی یہ پیسے تہاڈی طرف ہو سن اور تساں اس نو پیسے دے سو۔ انہاں کہ میں دیساں 1000 روپیہ انہاں دی طرفوں کمیٹی چ آ گیا، جس دا ونیتا اگر اس دی جرت ہو سی صدقہ کرن دی ثواب رب اس نو عطا فرمے سی، اور اگر اس دی جرت نہیں صدقہ کرن دی وہ پیسے لے سی عبد الرزاق جھبرے کول 1000 روپیہ، اور اس 1000 روپیے دا ثواب اللہ تعالی عبد الرزاق جھبرے نو عطا فرمے سی۔ یہ اس نقطے دے مسئلے یہ وچ فقہاء نے لمیاں چاڑیاں باساں کیتیاں، لیکن اساں اختصار دے نال جڑی سمجھائیے وہ یہ ہے نہ 1 دہاڑے دی تشہیر آکھی، نہ 10 دہاڑے دی تشہیر آکھی، نہ 20 دہاڑے دی تشہیر آکھی۔ فقہاء نے یہ صورتیں بیان کر چھوڑیاں، نقطے دی اگوں صورت وکری وکری ہے۔ ایک نقطہ ہوندا مثال طور تے کسے دا سیب ڈہ پیا، وہ ہن 10 دہاڑے رکھاں تو اونجی طرح کو وجنا، حالانکہ انہاں دی حیثیت ہی وکری وکری ہے، لیکن ساڈے بزرگاں نے انہاں نقطیاں دے تے بڑے بڑی قربانی شیخ عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ دے حوالے نال تساں سنتے رہندے ہو کہ آپ نے کتنا لمبا سفر کیتا۔ ابراہیم بن آدم ایک سیب کھا بیٹھے، نہ رچاندا پہ بعد وچ خیال ہے وہ بھی نقطہ ہے، آپ نے فرمایا میں تو سیب کھا بیٹھا، پتہ کیتا کہندا انہاں کو فلانے علاقے وچ ایک عورت رہندی ہے اس دا باغ ہے، جدوں اوتھے پہنچیا اوتھے وان کے دروازہ کھٹکھٹایا، اس عورت نو باہر لونڈی آئی، انہوں نے آکھا جناب کیا ہویا؟ آپ نے فرمایا میں ایک سیب کھا بیٹھا تو وہ معاف کراویں آیا۔ انہوں نے کہا میں تے معاف کر دیساں، لیکن یہ میرا کلا دا باغ نہیں، یہ باغ ایک ہوری ساڈا نال شریک ہے اس باغ دے وچ، وہ بالخ چ رہندا، اس کو ہی تہاں وجنا پوسی۔ حضرت ابراہیم بن آدم بالخ چ پہنچے، اتھوں ہی ونج کے سیب ادھا اتھوں معاف کرایا، ادھا اتھوں معاف کرایا، اتنے سفر کیتے ساڈے بزرگاں نے۔ یہ سارے نقطے دے مسئلے ہیں، یہ سارے بہت سارے کھنڈے ہوئے مسئلے ہیں۔ اساں اختصار دے نال ایک شک بیان کر دیندے ہاں، اس ایک شک بیان کرنے دا مقصد یہ ہوندا کہ قوم نو سارے مذاہب دے اقوال نہیں دسے ویندے، سارے طریقے کار نہیں دسے ویندے، ایک شک بیان کر دیتی ویندی بھائی اے مسئلہ اصل مسئلے دی حیثیت یہ ہے، اساں انج کر چھوڑیا، ہن اگاں تساں لیونا چاہو تو لے سکتے ہو، جے اپنے صدقے نو اتھاں جاری رکھنا چاہو تو جاری رکھ سکتے ہو۔ الحمدللہ تہاڈے صدقات دے نال، تہاڈیاں برکتاں نال، تہاڈے تعاون دے نال تہاڈے شہر دی جڑی تہاڈے زیر نگرانی کمیٹی چلدی پئی ہے 4 تو 5 لاکھ روپیہ اس کرونا وائرس دے وچ تہاڈیاں شفقتاں دے نال تقسیم کر چکی ہے۔ غریباں دے وچ 200 تو اتے ماڑے بندے چوہے دے وچ جنہاں نوں انہاں دا حق پہنچ چکا۔ کہ تہاڈے تعاون نال، تہاڈیاں مہربانیاں نال ہر علاقے دے وچ بندے جتھے جتھے ساتھی ویندے ہو، ایتھے دربار شریف تے باہروں ہی لوگ جمعہ پڑھن آندے نے، میں انہاں سارے نوں گزارش کرے ساں انہاں اوکھیاں گھڑیاں دے وچ کمیٹیاں بنا لو اپنے اپنے علاقے دے وچ، اور غریباں دی مدد کرنی شروع کر دو۔ غریباں دی مدد کرنی بڑی وڈی نیکی ہے، بڑی وڈی نیکی ہے، اور اس نیکی نو ضائع نہ کرو، ایک ہی دوے تو ود کے غریباں دی مدد کرنے دی کوشش کرو۔ دعا ہے خالق کائنات جل جلالہ سن سارے نو دین متین سمجھن دی توفیق عطا فرمائے۔